میں تو کہنا ہوں میں جمعے تے بھی کیا میں کہ تسی ترقی دی گل کر دیو صحابہ دے گھوڑیاں تے اٹھانے جتھے موتر کیتا نا تسی موبائلاں تے ناز کر دیو جے صحابہ چاندے نا تے جتھے اٹھا موتر کیتا اتھے بھی موبائل ہو لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 ایویں گل نہیں کیتی حضرت حضور کو ایک بندہ آیا انہیں کہا جی قیامت کیویں قائم ہونی حضور نے فرمایا او جدوں نے ہور کو گل کیتی تے ابو ذر غفاری نال جنہاں دے بارے حضور فرمایا آسمان دے تھلے تے زمین دے اوتے اج تک اتنا سچا بندہ کوئی نہیں چلیا ابو ذر غفاری دے بارے حضور نے گل فرمائی لیکن او بھی حضور دیاں اونٹنیاں چراندے ہوندے سن اے تے کہیں جی میں جی ہن جی چودھری جی ہو گیا جی میں ہن کونسلر جی ہو گیا ابو ذر غفاری حضور دیاں اونٹنیاں چراندا ہے اپنے بچہ سمیت آپ دا بیٹا سی جڑا حضور دی اونٹنیاں تے دفاع وچ شہید ہو گیا سی اس تو بعد آپ دی ایک بیٹی ہے بس وہ آئے حضور دیاں اٹھنیاں لٹن ہوئی انا بن حسن تے انہاں حضرت ابو ذر غفاری جو گھر سن پتر کھول کے لے گیا جنگل وہ آئے لٹن تے آپ لڑ پہ انہوں نے فرمایا جان تے دے سکتا حضور دیاں اٹھنیاں میری زندگی تسی نہیں لے جا انسانیت کی بڑی میں آکھا دس نہ حضور دیاں اٹھنیاں دی خاطر صحابی رسول دے پتر جان دے دیتی یہ تے سانو تو خود اتنا پڑھیا کوئی نہیں دین تے تو انہوں ہی نہ برباد کرنا ہے کان بند کر دیو سوچاں بند کر دیو کوئی گل کرے انہیں کہا کوئی یار دی گل سنا ملا اور نہ لمے پینڈے پا ملا نہ علماں وچ پھسا ملا انہیں کہا حضور دی گل کر بس